بسم اللہ الرحمن الرحیم ومن الناس من يشري نفسه ابتغاء مرضات الله والله رؤوف بالعباد آمنت بالله صدق الله مولانا العظيم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات اعلی واسطے ہے۔ درود و سلام سید الانبیاء امام الانبیاء خیر الورا حبیب کبریاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بے شمار انگنت لا تعداد درود و سلام اور سلام صحابہ اکرام اہل بیت عظام تابعین اعظام محدثین اعظام اولیاء اکرام تھے۔ اللہ رب العالمین کروڑہا رحمتہ نازل فرمائے۔ آیت کریمہ مقدسہ تلاوت کی گئی ہے کہ وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ کہ جنہ لوگاں نے اپنیاں جاناں دے بدلے اپنی نفسانی خواہشات دے بدلے اللہ دی رضامندی نو خرید لیا ہے، اللہ دی رضامندی نو پسند کر لیا ہے۔ اللہ رعوف بالعباد، اللہ اپنے بندیاں تے بڑا ہی مہربان ہے۔ صحابہ اکرام رضوان اللہ اجمعین اللہ دے پاک پیغمبر دے صحابہ ساری زندگی اللہ رب العالمین نو راضی کر کے گزار دیتی اور راضی کر دے رہے، اپنی جانہ پیش کر کے اپنا مال پیش کر کے اپنی زندگی اپنی اولاد مال جان سب قربان کر کے تلاش صرف اللہ دی رضا بندی ہے، اللہ دی خوشنودی ہے کہ اللہ راضی ہو جائے، اللہ ساڑھے تو خوش ہو جائے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے، آپ دا خادم بھی ہے، ہمہ وقت ہر وقت آپ دے نال رہنے والا، آپ دے غزوات دے اندر آپ دے سفر دے اندر آپ دے جنگ دے موقع دے ہر وقت آپ دے نال رہنے والے اس صحابی جنہ دا نام اسی اکثر اوقات سنتے رہنے ہیں، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ۔ انہیں سیرت بیان کریں گے، اللہ رب العالمین سنت سیرت عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ آپ دی ماں اماں جان ام سلیم رہنے والی یسرب دے اندر ہے، لیکن شادی مکے اندر ہوئی، شوہر دا نام مالک بن نصر ہے۔ ام سلیم پتہ چلتا ہے کہ مکے دے اندر ایک شخص نے نبوت کا دعویٰ کیتا ہے، اپنے بھائی ساتھ دے ذریعے پوچھ گچھ کر دیا نے کہ وہ بندہ کون ہے کہ جس بندے نے مکے دی وادی دے اندر نبوت کا دعویٰ کیتا ہے، ایک الہ دی دعوت دے رہا ہے۔ وہ آپ دے بھائی تے پہلے ہی مان لے آ چکے سن، تو آپ دے بھائی ساتھ میں دسیا
کہ میری بہن ام سلیم اما آمینہ دا بیٹا عبد المطلب دا پوتا محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ ام سلیم کہنے لگیاں کہ میرے شہر دی عورت آمینہ دا بیٹا محمد، ہاں اے بہن ام سلیم، یسرب دی رہنے والی آمینہ دا بیٹا محمد ہے صلی اللہ علیہ وسلم۔ تو بڑیاں خوش ہوئیاں کہ میرے علاقے دی عورت دا بیٹا کہ جسے نبوت دا دعویٰ کیتا ہے، تو آپ دے بارے آپ دے بھائی نے دسیا تو اسلام قبول کر لیا۔ تو آپ دا بھائی سعد ام سلیم اللہ دے پاک پیغمبر کی طرف لے کے جا رہے نالے گلاں باتاں کرتے جا رہے ہیں۔ تو راستے دے اندر اللہ دے پاک پیغمبر نے ام سلیم اور بھائی سعد دیاں باتاں سن لیں۔ تو آپ نے فرمایا کدھر جا رہے ہو؟ تو ام سلیم اور آپ دے بھائی آکھن لگے کہ اللہ دے پاک پیغمبر جیسے تہاڈی طرف ہی آ رہے سے۔ تو ام سلیم نے آپ دے سامنے اسلام کو قبول کیتا۔ مکے دے اندر ظلم بڑھتا گیا، کفار ظلم کرتے گئے۔ تو ام سلیم اپنے بیٹے نو اس تو قبل جو اسلام قبول کر لیا، آپ نے آ کے اپنے خاوند مالک بن نضر نو اسلام کی دعوت دیتی کہ تو بھی اسلام قبول کر لے، تو لکڑی دے بتاں دی سامنے رکھ کے پوجا کرتا رہنے۔ وہ ایک اعلان دعوت دے رہے ہیں محمد صلی اللہ علیہ وسلم، تو بھی اس دعوت کو قبول کر کے مسلمان ہو جائے، اسلام کو قبول کر لے۔ یہ مالک بن نضر آندہ ہے نہ میں تیریاں باتاں دے اندر آواں گا، نہ میں اس نوجوان محمد دیاں باتاں اندر آواں گا، میں تیری گل نو قبول نہیں کروں گا، اگر تو میرے تو علیحدہ ہونا چاہنی ہو جائے۔ تو یہ مالک بن نضر ام سلیم کو چھوڑ کے چلا جاندہ ہے سفر تے، نہیں اپنی راواں جدا کر کے چلا جاندہ ہے۔ ایک شخص ہے ابو طلحہ انصاری، انہوں پتہ چل دے یہ پہلے خواہش سی مالک بن نضر دے نکاح ہوں تو پہلے کہ ام سلیم جنال میں نکاح کرتا، انہوں اطلاعاں ملیاں کہ مالک بن نضر نے ام سلیم جنال علیحدگی اختیار کر لی۔ تے ابو طلحہ انصاری یہ مدینے دے رہنے والا ہے، یہ کسے غرض دے نال مکے آیا ہے۔ تے اب ام سلیم دے گھر جاندے تو دیکھا کہ ام سلیم نماز پڑھ رہی ہیں، انہوں پتہ چل جاندے کہ ام سلیم نے اسلام کو قبول کر لے، ام سلیم تے مسلمان ہو چکی ہیں، نماز تو فارغ ہوئیاں تے آندہ ہے اے ام سلیم تیرا خاوند مالک بن نضر تم چھوڑ کے چلا گئے، میں تیرے نال نکاح کرنا چاہنا، شادی کرنا چاہنا۔ تو ام سلیم آندیاں نے تو مشرک ہے، تو کافر ہے، میں تے اسلام قبول کر لے، میں تے مسلمان ہو چکی ہیں، میں تیرے نو کس طرح نکاح کرنا۔ تے سوچو بچار کر دے، دوسرے دن آندے میں بھی اسلام کو قبول کر لینا، تو میرے نال نکاح کر لے۔ ام سلیم آندیاں نے تو اسلام کو قبول کر لے، یہی اسلام اپنے دونوں دا حق مہر ہو جائے گا۔ یعنی اسلام ابو طلحہ اور ام سلیم دا حق مہر ٹھہر۔ ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ اور ام سلیم اپنے بیٹے چھوٹی جو عمر دے نے حضرت انس لے کے مدینے آ گئی ہیں۔ 5-6 ماہ بعد اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی مدینے آ گئے۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ جو اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت ابوبکر رضی اللہ تعالیٰ عنہ دے ہمراہ مدینے اندر داخل ہوئے، سارا مدینہ آپ دے استقبال واسطے باہر آ چکے، آپ کا استقبال کرنے واسطے آگئے۔
آپ دی خدمت دے اندر انصار دیاں عورتاں نے، انصار دے مرداں نے، مدینہ دے لوگاں نے آپ دی خدمت دے اندر طرح طرح دے تحفے پیش کیتے، طرح طرح دے تحائف پیش کیتے۔ اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر میری ماں ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ لے آئیاں، آگے آندیاں نے اللہ دے پاک پیغمبر جی انصار دیاں لوگاں نے، مدینے دیاں لوگاں نے تھوڑی خدمت دے اندر طرح طرح دے تحائف پیش کیتے نے، طرح طرح دے تحفے پیش کیتے نے۔ میں غریبنی دی عورت ہوں، میرے کول تے کچھ بھی نہیں، میں تھوڑی خدمت دے اندر تھوڑی خدمت کرنے واسطے اپنا بیٹا تانوں تحفے اندر دے رہی ہیں، تھوڑی خدمت کرے گا۔ حضرت ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے اپنا بیٹا حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ آپ علیہ السلام دی خدمت دے اندر پیش کر دیتا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینی کہ اللہ دے پاک پیغمبر دی میں 10 سال خدمت کی تھی، 10 سال خدمت کی تھی۔ فما ضربنی ولا سبنی ولا عبس وجہی، نہ 10 سالہ دے اندر اللہ دے پاک پیغمبر نے نہ کسے وجہ تو مینو مارے، ولا سبنی نہ مینو گالی دیتی ہے، ولا عبس وجہی نہ میرے نافرمانی دی وجہ تو یا کوئی میری وجہ تو اللہ دے پاک پیغمبر دے چہرے تے تیوڑی نظر نہیں آئی۔ میں اللہ دے پاک پیغمبر دی 10 سال خدمت کی تھی، آپ نے مینوں ماریا نہیں، آپ نے مینوں گالی نہیں دیتی، آپ نے مینوں جھڑکیا نہیں، اے آپ دے اخلاق دی گواہی دے رہے نے۔ ایک دن اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت انس بن مالک بیان کر دینے کہ میری والدہ ام سلیم دے کول آئے، میری ماں والدہ ام سلیم دے گھر آئے، میری ماں ام سلیم نے آپ دی خدمت دے اندر کچھ کھجوراں تے کچھ گئی لیا کے کچھ کیوں لیا کے آپ دی خدمت دے اندر پیش کر دیتا۔ آپ نے فرمایا ام سلیم میں روزہ رکھیا ہوئے، اینوے دی جگہ تے رکھ دے، میں روزہ رکھے۔ آج بھی اہل عرب کھجوراں دے نال مکھن لگا کے کھاندے نے، اے جسم نوں صحت دیندے، طاقت دیندے۔ آج بھی اہل عرب دی غذا ہے، اس وقت اہل عرب دی غذا ہویا کر دی کہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ نے آپ دی خدمت دے اندر کچھ کھجوراں کچھ کیوں لیا کے آپ نوں کھانے واسطے پیش کیتا۔ آپ نے فرمایا ام سلیم میں روزے دی حالت اندر ہوں، انوے دے مقام تے رکھ دے۔ پھر اللہ دے پاک پیغمبر نے گھر والے واسطے دعا فرمائی۔ حضرت ام سلیم آپ دی خدمت دے اندر پیش ہوئی، آپ دے کول بیٹھ گئیاں، آپ نو آندیاں نے اللہ دے پاک پیغمبر جی میری تواڈے کول ایک خواہش ہے۔ آپ فرماندے ام سلیم کی خواہش ہے؟ اے نہیں کوئی تمنا دنیا داری دی تمنا نہیں، صرف ایک ہی خواہش منگی، اپنی اولاد واسطے ماں نو اپنی اولاد دی تڑپے، اپنے بیٹے دی تڑپے۔ ماں ام سلیم اپنے بیٹے حضرت انس بن مالک دے بارے آپ دے کولوں خواہش رکھ دیاں نے۔ اللہ دے پاک پیغمبر جی میری ایک خواہش ہے۔ فرمایا ام سلیم کی خواہش ہے؟ حضرت ام سلیم آندیاں نے اے اللہ دے پاک پیغمبر جی میرے بیٹے انس واسطے دعا کر دیو، میرے بیٹے انس واسطے برکت دی دعا کر دیو۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے پہلے دنیا آخرت دی بلائی واسطے اللہ دے کولوں انس بن مالک رحمہ یاد واسطے دعا کی تھی۔ پھر آپ نے فرمایا اللہم ارزقہ مالہم وولدہم وبارک لہم، اے اللہ انس دے رزق اندر، انس دے مال اندر، انس دی اولاد اندر اور انس دی عمر دے اندر برکتاں عطا کر دے۔ اے اللہ انس دے مال اندر
اے اللہ انس دی اولاد اندر، اے اللہ انس دی عمر اندر برکتاں عطا کر دے۔ پاک پیغمبر نے حضرت انس بن مالک دے بارے دعا کی تھی، پاک پیغمبر ہاتھ اٹھائے تے منگیاں نیک دعاواں برکتاں دے دے مولا انس تائیں اون ٹھنڈیاں ہواواں سالہ عمر جوانیاں مانے ننھا انس پیارا بخش دے مولا اس دے قوم قبیلہ سارا پاک نبی دی خدمت پارو ملیا کرب حضوری کر لے خدمت حدیث نبی دی ہر خواہش ہو سی پوری۔ اللہ دے پاک پیغمبر نے 3 دعاواں کیتیاں حضرت انس بن مالک واسطے 3 پوریاں ہوئیں، 3 دعاواں پوریاں ہوئیں۔ حضرت انس بن مالک بیان کر دینے کہ اللہ دے پاک پیغمبر نے میرے واسطے دعا کی تھی، اللہم بارک لہو مالن، اللہ انس دے مال اندر برکت عطا کر دے، مال نو زیادہ کر دے۔ حضرت انس بن مالک بیان کر دینے کہ لوکاں دے باغ لوکاں دیاں زمیناں ایک سال دے اندر ایک فصل دیندی سی، ایک پھل دیندی سی، میرا باغ سال دے اندر 2 باری پھل دیندا سی، میرا باغ سال دے اندر 2 باری پھل دیندا سی، اور اللہ دے پاک پیغمبر دی دعا قبول ہوئی، حتیٰ کہ میرے باغ دے پھلاں دے وچوں انبر کستوری دیاں خوشبوئاں آندیاں سی۔ یہ اللہ دے پاک پیغمبر نے دعا کی تھی۔ اور دوسری دعا حضرت انس بن مالک بیان کر دینے کہ جدو آپ دی میری عمر ہو گئی، میں اپنی حضرت انس بن مالک مسلم دی حدیث آپ دی عمر اس وقت 102 سال، جو حدیث بیان کر دینے کہ میرے 100 تو زیادہ بچے اور پوتیاں نہیں، میرے بچے اور میرے بچیاں دے بیٹے 100 تو زیادہ۔ حضرت انس بن مالک خود بیان کر دینے کہ میری بیٹی امینہ رحمہ اللہ تعالی نے میں دسے آپ دی بیٹی دی اولاد 120 تو زیادہ، ایک بیٹی دی اولاد 120 تو زیادہ، یعنی پوتے پوتیاں نواسے نواسیاں دی تعداد کلے آپ دی بیٹی امینہ اور باقیوں دی اولاد کس طرح ہوئے گی۔ اللہ دے پاک پیغمبر دی انس بن مالک دے بارے تو ہے کہ اللہم بارک لہو مالہ و ولدا، اللہ انس دے مال اندر انس دی اولاد نے برکتہ عطا کر دے، و بارک لہو اور دی عمر اندر برکتہ ڈال دے۔ اے بھی دعا قبول کر لئی، اللہ دے پاک پیغمبر دے صحابی دی اللہ دے پاک پیغمبر نے دعا قبول کر لئی۔ حضرت انس بن مالک بیان کر دینے کہ جدو میں اللہ دے پاک پیغمبر دی خدمت دے اندر آیا سا، میری عمر 10 سال سی، جدو اللہ دے پاک پیغمبر دنیا تو رخصت ہو گئے میری عمر 20 سال سی۔ آپ دی زندگی تو 83 سال بعد یعنی 103 سال دی عمر پاک اس دنیا تو فوت۔ اے آپ دی دعا دی برکات حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، کون انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ میں آپ دی خدمت کریا کردم، میں آپ نو وضو کروایا کردم، آپ نو استنجا کرن واسطے پانی مہیا کریا کردم، میں آپ دنال ہما وقت آپ دنال ریا کردم۔ آپ علیہ السلام نے ایک دن حضرت انس بن مالک آپ دی خدمت کر رہے نے، آپ حضرت انس بن مالک رضی اللہ تعالی نصیحت کر دینے، یا بنیا اذ دخلت علی آلک فسلم یکونو برکتن علیکا وعلا اہلک۔ اے میرے پیارے بیٹے انس، جس طرح اسی اج اپنی اولاد نصیحتاں کردے ہیں، بچیاں نو غلط کماں تو ہٹانے، اچھے کام دی تلقین کردے ہیں، نیک ماں باپ
اللہ دے پاک پیغمبر بھی بچیاں دی تربیت کریا کر دے. آپ انس بن مالک نو نصیحت کر دے نے یا بنی اذ دخلت اے میرے پیارے بیٹے انس جو تو اپنے گھر اندر جایا کر فسلم سلام کیا کر اللہ تینوں اور تیرے گھر والوں برکتاں دے نال نواز دے. انس بن مالک بیان کر دے نے ایک دن اسی طرح میں خدمت کر رہے ہیں آپ نے مینوں اسی طرح آواز ماری یا بنیا. انس نو آپ اے میرے بیٹے کہہ کے پکاریا کر دے اے میرے بیٹے انس اگر ہو سکے صبح و شام اس طرح گزار کہ اپنے دل اندر لوگاں واسطے میل نو نہ پالی. اپنے دل نو اس طرح صاف رکھ تو صبح و شام اس طرح گزار کے تیرا دل لوگاں دی طرفوں پاک ہوئے. اے انس محبت کرنا میری سنت ہے اور جڑا میری سنت دے نال محبت کر دے او میرے نال محبت کر دے اور جڑا میرے نال محبت کر دے وقال معی فی الجنہ اے انس جڑا میرے نال محبت کر دے او جنت دے اندر میرے نال ہوئے. حضرت فرماندے نے اللہ دے پاک پیغمبر نے مینوں نصیحتاں فرمائیاں کہ انس اپنے دل نو صاف رکھی. اے نصیحو گھر جائیں تے گھر والے نو سلام آکھی. اپنے بچیاں نو نصیحتاں کریا کرو دین سکھایا کرو. کون حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حضرت انس نال اللہ دے پاک پیغمبر بڑا پیار کریا کر دے بڑی محبت کریا کر دے. حضرت فرماندے نے فما ضربنی ولا سبنی ولا عبس علی وجہی. اللہ دے پاک پیغمبر نے مینوں 10 سال دے اندر کدی جھڑکیا نہیں کدی ماریا نہیں کدی گالی نہیں دیتی کدی میری وجہ تو اپنے ماتھے تے تیوڑی نہیں چڑھائی. ایک دن اللہ دے پاک پیغمبر نے مینوں کسے کام واسطے بازار دے اندر بھیج دتا مینوں کام کرن واسطے بازار دے بھیج دتا. میں جا کے محلے اندر کھیلنا کودنا شروع کر دیتا بچیاں دے نال میں کھیلن لگ گیا. میں کام نو بھول گیا کہ اللہ دے پاک پیغمبر نے مینوں کیڑے کام کرن واسطے بازار دے بھیجیا سی. میں کام نو ہی بھول گیا. شام ہو گئیاں اللہ دے پاک پیغمبر مینوں تلاش کردے آ گئے کہ میں دیکھا کہ انس محلے اندر کھیل رہے جو اللہ دے پاک پیغمبر نے مینوں پچھوں گدی تو آ کے پکڑ لیا میری گدی تو آ کے مینوں پکڑ لیا. جدوں میں آپ دی طرف منہ اٹھایا میں آپ دی طرف منہ موڑیا تے اللہ دے پاک پیغمبر مینوں دیکھ کے مسکرا رہے. آپ دے ماتھے تے تیوڑی نہیں آئی آپ دے چہرے تے غصہ نہیں آیا کہ انس میں تینوں کتھے بھیجیا سی اے انس میں تینوں کام کرن واسطے بھیجیا سی تو تے جا کے بازار اندر کھیلنا شروع کر دیتا. آپ بچیاں دے نال پیار کریا کر دے آپ بچیاں دے نال محبت کریا کر دے. آپ نے سواس سے فرمایا من لم یرحم صغیرنا وَلَمْ يُعَقِّرْ كَبِيرَنَا فَلَيْسَ مِنَّا. آپ نے فرمایا کہ جڑا چھوٹیاں دے اوپر بچیاں دے اوپر شفقت نہیں کردا اور بڑیاں دی عزت نہیں کردا میرے وچوں ہی نہیں. آپ بچیاں دے نال شفقت کریا کر دے. انس بن مالک بیان کر دے نے آپ میرے نال محبت کریا کر دے پیار کریا کر دے. اللہ والوں ایسا اخلاق پایا ہے صادق امین سونے لقب پایا ہے آقا انہوں وی سینے نال لایا ہے جنہ کدے ہس کے بھلایا ہی نہیں آپ جیسا رب نے بنایا ہی نہیں. صفت انس ہے جب مثال بیان کیتی ہے آقا دی میں سیوا 10 سال کیتی ہے آقا
आका सोने शफकत, आका सोने शफकत कमाल कीतीए, मैनू कदे झिड़किया दबाए ही नहीं, आप जैसा रब ने बनाया ही नहीं। अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु आप दे नाल गज़वे बदर दे अंदर ओहद दे अंदर अनस बिन मालिक बयान करदे ने कि अल्लाह दे पाक पैगंबर जदों किस गज़वे ते जाया करदे, मैं और मेरी मां उम्मे सुलैम आप दे हमरा जाया कर दे। मेरी मां उम्मे सुलैम जख्मियां नू पानी पिलाया कर दियां और मैं अल्लाह दे पाक पैगंबर दी खिदमत करया कर, हत्ता के वफात दे आखिरी टाइम ते अल्लाह दे पाक पैगंबर दे कोल रहने वाले, आप दे करीब रहने वाले अनस बिन मालिक बयान करते हैं कि अल्लाह दे पाक पैगंबर आखिरी लम्हात ने आप नसीहतां कर रहे ने। बुखारी दी हदीस है, आप नसीहतां कर रहे ने, वसीयतां फरमा रहे ने, अस्सलात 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 मा मलकत ऐमानुकुम, ओ लोगों नमाज का ख्याल रखना, नमाज का ख्याल रखना, नमाज का ख्याल रखना और अपने खादमा का ख्याल रखना। आपने इतने कलिमात के हत्ता के आप दे ऊपर हालते गरगरा तारी हो गई। थोड़ी देर बाद आप दी वफात हो गई। हज़रत फातिमा रज़ी अल्लाह तआला अन्हा मैनू फरमांदियां ने, ए अनस तेरा दिल किस तरह कर पिया सी कि तू अल्लाह दे पाक पैगंबर दे ऊपर आप दे जिस्म दे ऊपर अपने हत्थां नाल मिट्टी डाल के आ। अल्लाह दे पाक पैगंबर दी सारी जिंदगी खिदमत करने वाले आप दी वफात तो बाद हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने आप बहरीन दा आमिल ज़कात मुकर्रर कर दिता। बहरीन दी तरफ आप ज़कात नू इकट्ठे करने वास्ते जाया कर दे। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु तो बाद हज़रत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने आप नू बसरा दा मुफ्ती बना के भेज दिता और आपने सारी जिंदगी बसरा दे अंदर गुजार दी। बसरा दे अंदर रह के आपने सारी जिंदगी गुजार दी। अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु दे बारे आंदे कि आप हर वक्त हमेशा कुरान मजीद की तलावत करते रहंदे। जो कुरान मजीद की तलावत मुकम्मल हो जाती, कुरान पाक मुकम्मल हो जाता, अपने बेटियां नू अपने अहलो अयाल नू अपने आस पास जमा कर लेंदे और जमा करके अल्लाह दे कोलों बरकत दी दुआ फरमाया कर। कौन? हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु दी हज़रत फरमाते ने कि बसरा दे अंदर सब तो मालदार मैं सी। बसरा दे अंदर सब तो मालदार मैं अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु। आप दी जमीन बसरा दे अंदर बहुत ज्यादा बागात ने। बसरा दे अंदर कैसाली आ गई, कैसाली आ गई, बारिशां नाज़िल नहीं हो रही। आपको इतलावां मिलियां कि अनस बिन मालिक जी जमीन बंजर हो गई है, जमीन खुशक हो गई है, बारिश ना होने की वजह तो फसलां खुशक हो रही नहीं। अल्लाह दे कोलों दुआ कर दो। अनस बिन मालिक आप दे सहाबी, आप दे खादिम अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला अन्हु अपने बागात की तरफ चले जाते हैं, अपनी जमीन नू जाके देखते हैं और अपनी जमीन तो अलहदा हो के एक जगह ते पहले जाके 2 रकत नमाज पढ़ी। 2 रकत नमाज पढ़ के फिर अल्लाह दे कोलों दुआ की। दुआ मुकम्मल नहीं हुई, आसमान तो बारिश नाज़िल हो गई। हत्ता के बारिश ने अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला दी जमीन नू सराब कीता। दूसरियां दियां ज़मीनां खुशक पईयां ने, उस बारिश ने सिर्फ हज़रत अनस बिन मालिक रज़ी अल्लाह तआला दी जमीन नू सराब कीता।
حضرت امام ذہبی رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ہادی کرامتن ثبتہ علی سندتین. حضرت امام ذہبی رضی اللہ رحمہ اللہ تعالیٰ بیان کر دینے اے انس بن مالک دی کرامت دو سندہ دنال ثابت ہے کہ اللہ نے بارش بھی آسمان تو اتاری صرف حضرت انس بن مالک دیا فصلہ دے اوپر. سارے لوگاں دیا فصلہ خوشک نے حضرت انس بن مالک دی زمین سے راب ہو گئی. کون ہے انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ؟ اللہ دے پاک پیغمبر دے جلیل القدر سے آبی اللہ دے کلوں مدد طلب کی تھی. یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ. اے ایمان والو اللہ دے کولوں مدد طلب کرو نماز پڑھ کے صبر کر کے. آپ نے اس حدیث سے عمل کر دے اور نماز پڑھی اللہ دے کولوں دعا کی. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ 83 سال آپ دی وفات تو بعد میں زندگی گزاری. 83 سال آپ دی وفات تو بعد میں زندگی گزاری. آپ دی وفات تو بعد ایک بھی رات ایسی نہیں گزری کہ جس رات اللہ دے پاک پیغمبر دی منو خواب دے زیارت نہ ہوئی. ایک رات بھی 83 سال دے اندر ایسی نہیں گزری کہ جس رات منو اللہ دے پاک پیغمبر دی زیارت نہ ہوئی. اے اللہ دے پاک پیغمبر دے جلیل القدر صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے کہ جس بندے نے دیکھنا ہوئے کہ اللہ دے پاک پیغمبر کس طرح نماز پڑھ دے سی او انس بن مالک نو دیکھ لے. انس بن مالک جس طرح نماز پڑھ دے نہیں اسی طرح اللہ دے پاک پیغمبر نماز پڑھیا گیا. حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ نے 83 سال زندگی گزار کے آپ علیہ السلام نے وفات تو بعد کل عمر 103 سال اللہ دے پاک پیغمبر دی دعا کہ آپ نے دعا کی تھی اللہم بارک لہو مالم و والدم و بارک لہو. اے اللہ انس دے مال اندر انس دی اولاد اندر اے اللہ انس دی عمر اندر برکتہ عطا کر دے. حضرت انس بن مالک بیان کر دینے کہ لوگ میں جو کہندے نے نا کہ انس بوڑھا ہو چکے میں شرم محسوس ہوندی ہے میں ادو اللہ دے کولوں زیادہ و زیادہ استغفار کرنا شروع کر دے. میں شرم محسوس ہوندی کہ میں بوڑھا ہو چکے ہیں تو میں اللہ دے کولوں زیادہ تو زیادہ استغفار کرنا شروع کر دیں. 103 سال عمر پا کے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بصرہ دے وفات پائی اور آپ دے بیٹے مالک بن انس رحمہ اللہ تعالیٰ بعد بڑے محدث بنے موطا امام مالک لکھنے والے. آپ دے بیٹے امام مالک رحمہ اللہ تعالیٰ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ زندگی انہیں سیرت کہ انہوں نے ساری زندگی اللہ دے پاک پیغمبر دے طریقے دے مطابق گزار دیتی. حضرت امام احمد بن حنبل رحمہ اللہ تعالیٰ نے اپنی مسند احمد دے اندر 2250 زیادہ مسند احمد دے اندر حضرت انس بن مالک دی احادیث روایت کیتے. محدث حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ اللہ دے پاک پیغمبر دے نال ہمہ وقت غزوات دے اندر سفر حضر دے اندر آپ دے نال رہنے والے اور آپ دے کلوں زیادہ و زیادہ حدیثہ روایت کرنے والے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ یہ سیرت ہے. اللہ رب العالمین سانو بھی صحابہ اکرام دی سیرت تے عمل کرنے توفیق عطا فرمائے. وَمَنْ يَشْرِ نَفْسَهُ ابْتِغَاءَ مرضات اللہ واللہ رؤوف بالعباد. اے لوگ نے کہ جنہاں نے اپنی جاناں دے بدلے اللہ دی رضامندی نو خرید لے اللہ دی رضامندی نو حاصل کر لے. اللہ انہاں لوگوں تے بڑا ہی مہربان ہے. وآخر دعوانا ان الحمدللہ.